محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. تخیر دعوت سخن دیتا ہوں. شیر ربانی خطیب اسلام محترم جناب حضرت مولانا بلال تبسم حافظہ اللہ تعالی گجرانوالہ سے ہی ہمارے مہمان آئے ہیں. میں دعا گو ہوں کہ اللہ ان کا آنا قبول و منظور فرمائے. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صل وبارک وسلم کما تحب وترضى. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے ہون. برادران اسلام، زندگی بڑی تیزی دے نال اپنی منزل دی طرف رواں ہے. سمجھدار عقل مند او شخص ہے جیڑا زندگی دے ان قیمتی لمحات نو کتاب و سنت دے مطابق گزاردا ہے، اور بے سمجھ بے عقل او انسان ہے جیڑا اس قیمتی زندگی نو اللہ اور اس دے پیارے رسول علیہ السلام دی نافرمانی وچ گزاردا ہے. اج دی اے عظیم الشان سیرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کانفرنس، جو کہ اللہ دے فضل و رحمت دے نال بڑی کامیابی دے نال اپنی منزل دی طرف رواں ہے. اور میرے بعد جماعت محقق عالم دین مناظر اسلام خطیب پاکستان شیخ القرآن حضرت مولانا علامہ محمد عبداللہ صاحب نثار حافظہ اللہ تعالی انشاءاللہ الرحمن عالمانہ فاضلانہ محققانہ خطاب فرمان گے. میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، قرآن پاک دی اس آیت دے اندر
عرش والے خدا نے مدینے والے مصطفیٰ علیہ السلام دا احترام ادب کائنات دے ہر فرد و بشر نو کرن دا حکم اور آرڈر دیتا ہے۔ میرے ذمہ مضمون بھی یہی ہے کہ رحمت کائنات علیہ السلام دا ادب اور احترام، جیڑا انسان بے ادب ہے کسی بزرگ دا، کائنات دے لوگاں دے نظریے دے مطابق بھی اس دی کوئی قدر و قیمت نہیں، تے جیڑا بے ادب اس ہستی پاک دا ہوئے جس ہستی نو اللہ نے اپنی ذات دے بعد ساری کائنات تے فوقیت اور فضیلت عطا فرمائی ہے۔ حضرات، میرے پیارے حبیب علیہ السلام دا ادب انتہائی ضروری ہے، اور دنیا دی ہر چیز، کیا انسان، کیا حیوان، کیا جن، کیا فضاواں وچ اڈن والے پرندے، کیا زمین دیاں تہواں وچ رہن والے چرندے، اور کیا اس کائنات دے اتے ہر سانس لین والی چیز، بلکہ پتھر، کھجور دے سکے تنے، بلکہ دنیا دی ہر چیز ذرہ ذرہ میرے مصطفیٰ دا ادب احترام کر دیئے۔ حضرات، ادب کیوں نہ ہوئے؟ اجے میرے پیغمبر علیہ السلام اجے دنیا تے بھی تشریف نہیں لے آئے، تے میرے پیغمبر علیہ السلام دے ادب احترام دے چرچے تے پہلے ہی ہو رہے نے۔ طبہ بادشاہ گزرے ہے، او بادشاہ دے نال 400 علماء کرام جیڑے تورات انجیل دے حافظ تے قاری تے انہوں سمجھن والے، طبہ بادشاہ دے نال سفر کر دے یسرب دی سرزمین تو گزرن لگے، تے یسرب دی سرزمین اتے انہاں پڑاؤ ڈالیا، ڈیرا پایا، اور جس وقت کوچ دا وقت آیا، روانہ ہون لگے، بادشاہ دے سامنے 400 علماء دا وفد بڑے احترام تے بڑے ادب نال عرض کردے نے، بادشاہ سلامت، تسی تشریف لے جاؤ، سانو اجازت فرماؤ، اسی اس بستی اندر، اسی اس یسرب اندر قیام کرنا چاہنے ہاں۔ بادشاہ حیران ہو کے پوچھدا ہے، یار عجیب گل ہے، اور تسی سمجھدار ہو کے تے ایتھے تانوں کی مسئلہ ہے، کی کام ہے، یا کیوں تسی میرے تو جدائی حاصل کر دیو؟ آندے نے، جناب اساں اپنی کتاب اندر پڑھے ہے، اساں جتنے بھی انبیاء دے صحائف نے انہاں وچ لکھے ہے، تورات انجیل وچ لکھے ہے کہ ایک آخر الزمان پیغمبر حضرت محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ علیہ وسلم، انہاں مکہ پاک میں تشریف لے آنی ہے، اور مکے تو ہجرت کر کے اس یسرب دے اندر انہاں تشریف لے آنی ہے۔ اس یسرب نے ایک وقت آنا ہے، مدینہ طیبہ دے نام نال مشہور ہونا ہے، تے اسی چاہنے ہاں اس پیغمبر دی شاید آمد ہوئے، تے اسی اس پیغمبر نو اس شہر وچ رہ کے استقبال کر کے اس شہر اندر داخل کریے، اسی اس پیغمبر دے با ادباں وچوں اور احترام کرنے والے ہیں جو قیامت نو اٹھائے جائیے۔ بادشاہ بڑا حیران ہویا، آندہ یار اے گل ساڑی کتاب دس دیئے؟ انہیں کیا بالکل دس دیئے۔ آندہ پھر گل سنو، اگر تسی یہ تے رہائش پذیر ہونا چاہندے ہو تے میں تو اڈے واسطے الگ الگ مکانہ دا اہتمام کرنا، 400 علماء واسطے مکانہ دا اہتمام کیتا، ایک ڈبل سٹوری مکان بنایا، نال ایک رکا لکھیا۔ یہ علماء سمجھتے نے شاید اس بادشاہ نے اس ڈبل سٹوری مکان اندر آپ رہنا ہے، ایتھے آپ وقت گزارنا ہے، انہیں رکا لکھے ہے، تے جس وقت ان سارے علماء نو اپنے اپنے مکان دے دیتے، تے گزارش کردہ ہے، جناب سب تو بڑے پادری اگے، عالم اگے، آندہ جی میری گزارش ہے کہ آج جڑا ڈبل سٹوری مکان ہے نا، یہ میرے والوں محمد مصطفیٰ نو تحفہ پیش کر دیا جے۔
سبحان اللہ سبحان اللہ میرے والوں توحفہ پیش کرے آجے حیران ہو کے انہیں خط لکھیا اس خط دا مضمون وے کہ اگر میں زندہ رہا تے میں اس پیغمبر علیہ السلام دے نال تعاون بھی کرانگا مدد بھی کرانگا انہاں دا دست و بازو بن کے میں غیر مسلم قوماں دے نال ہر طرح جہاد کرانگا لڑائی کرانگا اور رکا جیڑا ہے اے میرے مصطفیٰ نو پہنچا دے آجے اور میرے پیغمبر علیہ السلام جنہ دنیا تے اجے آنا ہے یا ایتے ہجرت کر کے تشریف لے آنی ہے میں انہاں تے ایمان رکھنا سب تو بڑے عالم نو رکا دے کے تے ایک مقام دے کے چلا گیا جس وقت گزردہ گیا میرے پیغمبر علیہ السلام نو مکے والیاں دکھ تکلیفاں مصائب نال دوچار کر دیتا میرے پیغمبر ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے آئے اور پتہ جینا پھر میرے پیغمبر کے شان نال کس شوکت نال کس وقار نال کس عزت نال آقا مدینہ پاک تشریف لے آئے اور جس وقت میرے پیغمبر مدینہ پاک تشریف لے آئے ہر ایک دے دل دی تمنا ہے آقا ساڑھے کر تشریف لے آؤں آقا میری چونپڑی اندر آ جان پر میرے پیغمبر علیہ السلام نے اونٹنی نو آزاد چھڑ دیتا ہے اونٹنی چل دی او حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اونا دے کر دے دروازے اگے بہ گئی اور ابو ایوب انصاری اس عالم دی اولاد وچوئے او دے کولی او رکے اور اے مکان اس بادشاہ نے میرے پیغمبر دے واسطے توفے دے طور تے بنایا ہے او آج نہیں اجے آقا دنیا تے نہیں آئے تے میرے آقا دے ادب احترام دا چرچا پہلے ہی ہو رہا ہے اعلان خداوندی سن لو اللہ ذوالجلال فرماندے نے انا ارسلناک شاہدن ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا اللہ ذوالجلال آرڈر دے رہے ہیں اللہ حکم دے رہے ہیں کہ میرے پیغمبر دا ادب کرے آجے میرے مصطفیٰ دا احترام کرے آجے اور پتہ جینا اللہ دے پیغمبر علیہ السلام عمرہ ادا کرن دی نیت نال میرے آقا مکہ تشریف لے آ رہے ہیں حدیبیہ دے مقام تے روک دیتے گئے ہیں اور مکے والیاں دا سفیر میرے پیغمبر علیہ السلام نال مذاکرات لئی حاضر خدمت آکے نہ بڑے ادب نال اللہ دے پیغمبر علیہ السلام دے کول بے جاندہ ہے آندہ شاید سونیا تینوں کوئی پل ہووے اساں بڑے بڑے دنیا دے بادشاہ ویکھے نے لوگ انہاں تو کنی قطران دے نے وقت آندہ لوگ انہاں نو چھڑ دین دے نے انسان تنہا رہ جاندہ ہے ایویں تو انہاں دے آنکھیں لگ کے مکے دے قریش نہ لڑائی نہ کریں انہاں دے آنکھیں لگ کے مکے والیاں نال مخالفتہ نہ کریں انہوں تجربے دے طور تے آمینہ دلال وخانہ جاندے نے آقا اٹھ دینے میرے پیغمبر علیہ السلام وضو کرن لگ پیندے نے انہیں وکھیا میرے نبی دے پروانے دا انداز آقا وضو کر دینے تے پانی دے قطرے صحابہ زمین تے نہیں ڈگن دین دے آمینہ دے لال اگر تھوک دینے آقا دا لب مبارک زمین تے نہیں ڈگن دین دے اے وے کے عروا میرے پیغمبر علیہ السلام دا ادب احترام تے شانو دنگ رہ جاندہ ہے اور اپنے ذہن اندر خیال کردہ ہے ایڈے کمال میرے نبی دے یار نے ایڈے کمال میرے پیغمبر دے پروانے دیوانے نے جیڑے پانی دا وضو دا پانی زمین تے نے ڈگن دین دے
او خون کیویں زمین تے ڈگن دین گے؟ پھر میرے پیغمبر نال مذاکرات کر دیں، آقا نہ گل بات کر دیں، اپنے طریقے دے مطابق گل کر دیاں آقا علیہ السلام دی داڑھی مبارک نو ہاتھ لا دیندا ہے۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی اے دے ہاتھ تے تلوار دا دستہ مار دینے، فرماندے نے اپنا پلیت ہاتھ میرے پاک پیغمبر دی داڑھی دے نال نہ لگا، آقا دی داڑھی مبارک پا کے تیرا ہاتھ پلیت ہے۔ اے حیران ہو کے آمدہ ہے، میں تے عجیب ہی منظر ویکھیا آ کے، آج تک اے ہو جیا اکھاں نے نہیں ویکھیا، اے ہو جیا کمال ادب کرن والی جماعت میں نہیں ویکھے۔ اے گیا واپس مکے اندر جا کے اپنے سرداران دے نال گل بات کردہ، آمدہ یارو جو میں اوتھے ویکھ کے آیا، اللہ دے قسم ایڈا با ادب بندہ میں آج تک ویکھیا، اے ہو جیا با ادب بندہ میں کدے نہیں ویکھیا۔ آیا تے تاثرات ہور نے جدوں گیا تے جا کے کی آندہ ہے، کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی درباران ڈٹھا، زمانے چ ایسی مثالی نہیں مل دی، زمانے چ ایسی مثالی نہیں مل دی، جویں میں محمد دے یاران ڈٹھا۔ کر دے کی نے وضو قطر گردے تے پج پج کے پکڑن، محبت نال مل دے رخساران ڈٹھا، گرے تھوک دے ایک وی چھٹنا زمین تے، میں ایسا کدے وی نظارہ نہ ڈٹھا۔ اللہ والے اللہ قرآن وچ اے ہوئے حکم فرما رہے ہیں، اللہ فرمان دے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اے میرے پیغمبر دا ادب اجے نہیں سمجھے تے سنداز نہ سمجھو، ایک دن تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انج بیت اللہ دا طواف پہ کر دینے، اللہ سبنا نو بیت اللہ دی حاضری نصیب فرمائے، بلند آواز نہ کہہ دیو آمین۔ آقا بیت اللہ دا طواف پہ کر دینے، آگے ایک دیسی جیا سادہ جیا پینڈو جیا بندہ کی کردہ پیا، اے بھی بیت اللہ دا طواف کردہ پیا، تے بڑے اپنے سادے جے الفاظ نال آسمان وال چہرہ اٹھاندہ تے آندہ یا کریم یا کریم، یہی گل آندہ جاندہ ہے۔ اے دے مگر میرے پیغمبر علیہ السلام نے مکی مدنی سرکار نے اے دے الفاظ سنے، آقا نو اے دے لفظ بڑے پسند آئے، آقا بھی مگر کئی جاندے نے یا کریم یا کریم۔ اے بندے نے پیچھے پلٹ کے ویکھیا، میرے مصطفیٰ نو پہچاندہ نہیں، ویکھ کے آندہ ہے تیری شکل کیڈی پیاری ہے، تیرا قادہ کامت کیڈا کمال ہے، تم بندہ شکلوں کوئی پرے پنچیت دا لگنا ہے، بندہ کوئی سمجھدار لگنا ہے، تے پر آ تیرا عجیب رویہ ہے، تم میریاں نقلاں پہ اللہ نہ ہیں، اگر جے تو ہون باز نہ آیا تے میں تیری شکایت اپنے نبی محمد الرسول اللہ دے اگے کرانگا صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے اما تعرف تعرف نبیہ کا، تو نبی محمد علیہ السلام نے ویکھے ہے؟ آندہ نہیں، تے میرے آقا فرمان دینے تو اس نبی تے ایمان رکھنا ہے،
आंदा जी रखना। आमीना दे लाल फरमांदे ने फरमाया अल्लज़ी बाअसानी बिल हक़ बशीरम व नज़ीरा। फरमाया ओ ज़ात दी कसम मैं ही ओ नबियां जिन्हों अल्लाह ने आखिरी नबी बना के भेजे है, जिहदे सिर पाक ते अल्लाह ने खत्मे नबूवत दा ताज पहनाया है। जिस वेले मेरे पैगंबर वल वेंदा है ते आका दे कदमां विच डिग पैंदा है, आंदा सोनिया गलती हो गई, अल्लाह दे नबी मैनू नहीं से पता कि तुसी होई अल्लाह दे नबी हो। आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने फरमाया नबी नू जानदा है वे? आंदा जी मैं वेखिया ते नहीं, पर मेरा उस नबी उत्ते ईमान है जिदे बारे रब दे कुरान विच लिखे आए मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाह व खातमन नबिय्यीन व कानल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। आंदा जी मैं उस नबी ते ईमान ले आया जेड़ा खातमुल अंबिया है, जिदे बार होर कोई नबी नहीं आना। आका दा हाथ चुम्मन लगदा है, आका फरमांदे ने ना ये अजमियां दा तरीका है, मेरे हाथ नहीं चुमने। आका ने मना फरमा देता और गद्दियां ते बह के अपने मुरीदीन कोलों सजदे करवाने वालों ले आओ मिसाल कायनात अंदर कोई ऐसी, मेरे पैगंबर जैसा हसीन कोई होए, आका जैसा कोई शान वाला होए, मेरे पैगंबर अलैहिस्सलाम दे मुकाम जया कोई होवे। ओए जाओ सारी दुनिया दा चक्कर लगाओ, ओए जाओ सारी दुनिया दा चक्कर लगाओ, ए हो जे अपीर कोई लब के ले आओ। जो सारे जहानों जो सारे जहानों अनोखा न्यारा जिदा नाम नामी मुहम्मद प्यारा सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे आका फरमाते ना हाथ ना चुम्मी, आका ने मना कर देता। मेरे आका दे पैरां विच डिगा, आंदा सोनिया पहला ही लगदा सी ए बंदा हुस्न जमाल दा पै करे, पर मैं जानदा नहीं सा कि तुसी अल्लाह दे नबी हो। ओ अल्लाह केडा ही बख्शनहार जिन्ने तुहाडे जैसी शख्सियत नो साडी नजात मामूर कर देता है। मेरे पैगंबर दे नाल रब दी रहमत दियां गल्लां करदा पिया, आसमान तो जिबरील हाज़िर खिदमत हो गए। अर्ज करते ने आका सोनिया इस बंदे नू पैगाम सुना दियो, एवें ही बख्शे दियां गल्लां ना करी जा, बल्कि रब दा फरमान व मैं अमल मिसकाल ज़र्रतिन खैरन यरा व मैं अमल मिसकाल ज़र्रतिन शर्रन यरा। जरा बराबर नेकी जरा बराबर बुराई एदा बदला देना पवेगा। ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने जिस वेले गल्लां सुनाइयां फरमाया अल्लाह ने हिसाब लेना है, हिसाब दे बगैर गुजारा नहीं। ते बड़ा सादा जिहा बंदा है। आमीना दे लाल अलैहिस्सलाम अगे अर्ज करदा है, आंदा सोनिया अल्लाह मेरा हिसाब लैणगे। अल्लाह ते एडियां उचियां शानां दा मालिक है। अर रहमान अल्लाह अर्श इस्तवा, अल्लाह आसमानां दियां बुलंदियां बनान वाला, अल्लाह अर्श ते मुस्तफी होण मेरा गुनाहगार दा हिसाब लेगा। अगर अल्लाह क़यामत दे दिन मेरे कोलों हिसाब लैणगे, मैं अल्लाह दे दरबार विच इन्हां ते अर्ज करांगा, अरशां वाले रब्बा जे तू मेरा
तेरा हिसाब लैन लगे मैं ते गुनाहगार हाँ, पर ये दस दे अपनी रहमत किन्ना वास्ते रखी आ। अल्लाह मैं अज तक शिरक नहीं तेरे नाल कीता, अज तक तेरे नबी जिहा किसे होर नूं असां नहीं मन्निया, तेरे नबी दी खत्मे नबूवत मैं ईमान रखना। अरशां वालिया मेरे ते मेहरबानी फरमा दे। इन्नी गल कर दे मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा हैरान हो गए, ए बंदा सादगी अंदर गल किवें दी करदा पिया। जहानां दे सरदार नबी दियां अखां बरस पईयां, आका रोई जांदे ने, मेरे पैगंबर दे दाढ़ी मुबारक तर हो जांदी है, मेरे पैगंबर दी खिदमत अंदर जिबरील हाजिर हो जांदे ने, अर्ज करदे ने आका सोनिया तुहाडे रोण दा अंदाज वेख अर्श वाले रब ने अपनी रहमत कर देती है। एडा मुअद्दब बंदा, एडा अदब करने वाला, पैगंबर अलैहिस्सलाम नाल इन्नी अकीदत रखने वाला, अल्लाह ने ऐलान कर दिता है, अल्लाह इस बंदे नू माफ करके जन्नत दा हकदार बना देता है। आका पैगाम सुनांदे ने इस अराबी नू, अराबी अर्ज करदा नहीं नहीं आका सोनिया मैं उस जन्नत विच नहीं जाना जिथे तुसी ना होवो। आका जे मैं जन्नत विच जाना ते मैं ते तुहाडा गवांड भी लेना, मैं तुहाडे पड़ोस विच जन्नत विच रहना चाहना। अल्लाह ऐ ही सानू समझा रहे ने, फरमाया व मैं युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन व सिद्दीकीन व शुहदाए व सालिहीन व हसन उलाइका रफीका। मेरे रब दा पैगाम, अल्लाह दा आर्डर कि जेड़ा बंदा मुस्तफा दा अदब करदा है अल्लाह दुनिया ते जन्नत दियां बशारतां सुना देंदे ने। आइए आका दी ज़ात दा भी अदब जरूरी है, आका दी बात दा अदब जरूरी है। एक दिन इंज हजरत इमाम अबू हनीफा सब कह दियो रहमतुल्लाह अलैह तशरीफ फरमा ने, एक साइल आके हाजिर होंदा है, अर्ज करदा है जनाब जरा ए ते दसिया जे कोई बंदा मुसाफर सफर करदा पिया, भुख लगी है ते राह विचों बाग बगीचे चों फल तोड़ के खा लवे, ओदा हथ कटिया जाएगा? इमाम साहब फरमांदे ने हाँ हाँ ओदा हथ कटिया जाएगा। कोल शगिर्द बैठा है, आंदा दे अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलाम दा फरमाने गिरामी है। आका फरमांदे ने जेड़ा बंदा इंज राह जांदा फल तोड़ के खा ले ओदा हाथ नहीं कटिया जाएगा। हजरत तुसी आंदे हो कटिया जाएगा, आका फरमांदे ने नहीं कटिया जाएगा। इमाम अबू हनीफा राहिमहुल्लाह ने 3 दफा ऊंची आवाज नाल ए आखिया ओदा हाथ नहीं कटिया जाएगा। शगिर्द दर्ज करदा जनाब हौली गल क्यों नहीं करदे, तुसी बुलंद आवाज ना कही जांदे हो। इमाम अबू हनीफा फरमांदे ने आंदे ने फजरबू कौली बिल जिदार, आंदे ने मेरी गल कंध नाल मारो, अल्लाह दे पैगंबर दा फरमान सीने लाओ। और मैं इस वास्ते आखिया ताकि हर बंदा सुन लवे अबू हनीफा दा अपना कोई मौकफ नहीं, हदीस मुस्तफा आ जाए, आका दी हदीस दा अदब वे, आका दा फरमान मन्निया जाए। हनफी हजरात आइए मैं दावत फिक्र पेश करना चाहना। हनफी शाफी माल के हमले, हनफी शाफी ते माल के हमले सारे छड़ अकीदे, चढ़ जा सड़क मदीने वाले ते तुर जा कोल नबी दे, नबी जया दरबार शहाना किधरों नजर न आवे, जेड़ा उस ती दूर सदावे ओ नहीं जे मेरी उम्मत विचों एक है मदीने वाले।
پتہ یہ لگتا ہے کہ آئمہ میرے مصطفیٰ دا اینا ادب کر دینے، آقا دی بات دا اینا احترام کر دینے۔ آئیے حضرت امام شافعی رحمہ اللہ تشریف فرمانے، تیش ایک بندہ سوال کردہ ہے، آندہ جی حدود حرم دی زمین جیڑی ہے، حدود حرم دے اندر ہے، بیت اللہ مراد نہیں، مسجد نبی مراد نہیں، یعنی جیڑی آبادیاں نے، دکانہ نے، مکان نے یا رہائشی جگہ ہے، او جگہ دی خرید و فروخت جائز ہے؟ امام شافعی فرماندے نے بالکل جائز ہے۔ آندہ جی دلیل کی ہے؟ فرماندے نے دلیل ہے جس ویلے میرے پیغمبر علیہ السلام نے مکہ فتح فرمایا، اللہ دے پیغمبر علیہ السلام دے چچا زاد پائے عقیل نے اپنے آبائی مکان فروخت کیتے، آقا نے او دی خرید و فروخت جڑی ہوئی ہے، میرے آقا نے اس بیانو برقرار رکھے ہے۔ او جڑا کو ایک خراسان دا محدث بیٹھا ہے، او محدث آندہ جی امام شافعی میری بھی گل سن لو، حدثنا فلان ان طاؤس ان اکرم لا یجوز، آندہ جی فلانے نے بیان کیتا ہے، او دے اگے جناب طاؤس نے بیان کیتا ہے، پھر اکرمہ نے آکھے ہے جائز نہیں۔ حضرت امام شافعی رحمہ اللہ دا چہرہ سرخ ہو گیا، غصے وچ آ جاندے نے، اپنے اصحاب درس نو فرمایا اس ظالم نو انج کرو، میری بستی چوں میری محفل چوں اینو اٹھا دیو، تاکہ اہو جیا بندہ جنوں میں مصطفیٰ دی حدیث سناواں، اللہ دے پیغمبر دا فرمان سناواں، اے مینوں اکرمہ دا قول سناندا ہے۔ آئیے حضرات مصطفیٰ دی ذات دا بھی ادب ضروری ہے، آقا دی بات دا ادب بھی ضروری ہے۔ انا ارسلناک شاہداً ومبشراً ونذیراً لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا۔ او یارو یہ تے آئمہ نے نا، آمینہ دے در یتیم علیہ السلام دے صحابی نے، آخری بات عرض کراں، میرے پیغمبر دے صحابی نے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ کافرے تو بھی چل گئے، جنگل وچ رات پہ گئی، شیر دوڑ دا ہوندہ ہے، شیر چنگاڑ دا ہوندہ ہے کہ مینوں لقمہ مل گیا ہے، شیر دے ولواد دا ہوندہ ہے۔ صحابی آندے نے یا ابا الاسد انا مولا رسول اللہ، اور جنگل دے شیرہ تے آنل میرے والائی، میں مکی مدنی سرکار دا غلامہ، اللہ دے قسم اسے وقت شیر نے پوچھل ہلانی شروع کر دیتی ہے، بڑے ادب نال میرے پیغمبر دے یار دے قدماں وچ بہ جاندا ہے، پھر مننا پوے گا میرے نبی دا ادب تے درندے بھی کر دینے، جس دم شیر اٹھایا پنجا تے طاقت رہی نہیں کوئی، میں اصحاب رسول اللہ دا بس اتنی بات سنائی، واہ سبحان اللہ جس ویلے، اور نبی دی بے ادبی کرنے والوں اور بے جان درندے بھی اور بے جان پتھر میرے نبی دا ادب کر رہے ہیں۔ اور اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی نے میرے نبی دا نام سنایا ہے، واہ سبحان اللہ جس ویلے سونا نام سنایا، الٹا شیر سلامی ہو کر قدماں دے وچ آیا، اتنا ادب درندے کیتا، اور نبی دے اصحاب نو گالیاں دین والو، ماں عائشہ دے بارے زبان درازی کرنے والو، اللہ دے قسم دیکھو میرے پیغمبر دے یار دادر اتنا ادب درندے کیتا، سن کر نام گرامی، الٹا سر قدماں وچ رکھیا جی میں مرید سلامی، اور دنیا
دنیا دی ہر شے ادب کیوں نہ کرے اللہ فرما رہے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔ زندگی رہی انشاءاللہ پھر کسی موقع تفصیلی بیان پھر کتے ہوئے گا۔ وقت دی قلت دے پیش نظر میں انہی الفاظ تے اتفاق کردہ اپنی گفتگو نو ختم کرنا۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔